بارا کیسر کی سرا رب دے دشمن کیسر کی سرا رب دے دشمن ایش کرن من پاندے میرے آقا پاکیاں کھولو پتھر پیٹ بنا دے چیر دیتا زکریا تائیں سر تے رکھ آری ایوب دے تن پائے بیماری پھر مصیبت پاری سب دیتا یعقوب نبی سب دیتا یعقوب نبی 40 سال رلایا کہ اللہ کے پاک پیغمبر علیہ السلام نے پیاری سوچا ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے کئی دن ساڈے چولہے دے اندر آگے نہیں سی بنیا کر دے کئی دن گزر جاندے ساڈے گھر دے اندر کھان واسطے کچھ میسر نہ ہوندا کبھی کبھار کوئی دودھ کا ٹوپا بھیج دیندا تے گزارا کر لیا کر دے اور ہماری عائشہ رضی اللہ تعالی عنہا دے بات آنا ہماری خدیجہ کبریٰ رضی اللہ تعالی عنہا او ہماری خدیجہ رضی اللہ تعالی عنہا جہی نازولام دے اندر پلن والی خدیجہ مکے دے اندر سب تو مالدار عورت خدیجہ جہیاں خیمے دیاں رسیاں سونے دیاں تاراں دیاں بھنیاں ہوندیاں جہیاں خیمے دیاں کلیاں سونے چاندی دیاں ہویا کر دیا ایک وقت ایسا آیا شہر ابی طالب کے اندر درختاں دے پتے کھا کے گزارا دیتا ہماری خدیجہ رضی اللہ تعالی عنہا نے آخری درختاں دے پتے کھا کے گزارا دیتا ہماری دیاں بیٹیاں حضرت آدم علیہ السلام دے اجے مٹی دھوئی ہوئی سے اللہ رب العالمین نے آپ دے گزرتے ہاتھ پھیر کے ساریاں روحاں نکال کے حضرت آدم علیہ السلام دی اولاد جو آن والے جتنے بھی نبی زمانہ سارے دے سامنے میرے تے تواڈے پیر مرشد علیہ السلام دے رسالت و آمد کا تذکرہ فرمایا اور کہنے والا کہتا نا آپ کو ندیاں منزلاں جے پیلیاں سی آپ کو ندیاں منزلاں جے پیلیاں سی جدو آدم دی مٹی ہج گوئی ہوئی سی رب لکھ دیتا ختم رسالتاں دا کہو سبحان اللہ رب لکھ دیتا ختم رسالتاں دا جدو آدم دی حجر ہوئی سی سب سام زمین نو پاگ لگے سب سام زمین نو پاگ لگ گیا جڑی مدتاں دی اجے موئی ہوئی سی تے آپ آئے تے جسم تنگ نہ آئے آیا سارے جہان دا چن بن گئے آیا سارے جہان دا چن بن کے آیا سارے جہان دا چن بن کے پیچھے بائبل جدے پیش گوئی ہوئی سی آؤنا کہتے تواڈے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی آمد دے تذکرے آپ دی آمد دا ذکر اللہ رب العالمین نے قرآن کے اندر زبور اندر انجیل خدا کی قسم ہے بابا جی محمد صاحب شیر پوری دے شیر پڑھنے نا
بابا جی محمد جی کو میرے طرف جایا کرنا. کس ویلے مردے کلندر یاد آیا اللہ ان سارے بزرگ جڑے تیرے کول ٹر گئے انہاں دی قبر تے کروڑا رحمتاں نازل فرما. مکے چن چڑھیا جگ لوہری سونا کفر دلات مکان آیا. مکے چن چڑھیا جگ لوہری سونا کفر دلات مکان آیا. بھلے جاندے ہویا بھائیاں نو سونا باغ بیشت دکھان آیا. وہ دیکھان بھرے ظلمات اندر وہ دیکھان دے لوکے بھرے ظلمات اندر ہاتھ بھر سونا بندے لان آیا. کنو دیو مبارکہ آن لوگو کنو دیو مبارکہ آن لوگو میرے سٹے لے جگان آیا. ابراہیم خلیل اللہ دعا ماتا کر دے میں یاتلو علیہم آیاتکا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ وَإِنْ یاتلو علیہم آیاتکا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ. میرے آقا دی آمد آمد تذکرے ہورا میں عالم ارواح دے اندر میرے آقا دی آمد تذکرے بیت اللہ دی تعمیر دے اٹھے حضرت ابراہیم علیہ السلام تسا اپنی رسالت نو چھڑ دیتے میرے نبی دے ایمان لے آؤں اور کسے نے ترجمہ میں بڑے پیارے انداز نہ کہتے آندہ تسا پھر شریعت میں اپنی چلانا تسا پھر شریعت میں اپنی چلانا تسا سارے آنے پاسے ہو جانا. سبحان اللہ. اے میرے آدم جی اے میرے نوح جی اے میرے ادریس جی اے میرے شیش جی اے میرے ابراہیم خلیل اللہ جی اے میرے اسماعیل جی اے میرے یعقوب تے اسحاق تے یوسف جی جی رب العالمین نے کی آدر ہے فرمایا تسا پھر شریعت نہیں اپنی چلانا تسا سارے آنے پاسے ہو جانا. نبوت دلا کے لباسے شہانہ نبوت دلا کے لباسے شہانہ محمد پیارے دتا بے ہو جانا. متا او سویلے کوئی اصرار کر لو متا او سویلے کوئی اصرار کر لو میرے نال اج تو اقرار کر لو نجدوں تک میرے نال وعدہ کرو گے نجدوں تک میرے نال وعدہ کرو گے ادوں تک نہ میرے کو نبوت لگو گے نجدوں تک میرے نال وعدہ کرو گے ادوں تک نہ میرے کو نبوت لگو گے. لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ. اللہ رب العالمین نے عالم ارواح دے اندر میرے تے تواڈے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم کا تذکرہ فرمایا. اور ذرا قرآن پاک کا ایک اور مقام ہے حضرت ابراہیم خلیل اللہ حضرت ابراہیم علیہ السلام
اندر ساکڑے پناہ نہیں تھی کہ آقا علیہ السلام آؤں گے میں بھی دیدار کراں گا. ایسا نبی آیا, ایسا رحمت بن کے آیا. ایسے حدیث نا تو ہی میری زبان کے بچیاں پتہ کی آتی ہیں آتے میں اشکریاں قوم نثار دیا, اشکریاں نثار دیا نا, اشکریاں قوم نثار دیا, جن جان نبی تو مار دیا, اج چند خوشی دا چلے